تمام حضرات مل کے درود پاک پڑھ لو جی. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على روضة محمد في الرياض. اللهم صل على بلد محمد في البلاد. میرے معزز سامعین کرام، واجب الاحترام دوستو بزرگو، تسا حضرات دے سامنے قرآن مجید فرقان حمید جو ایک آیت کریمہ تلاوت کیتی ہے. اللہ رب العالمین تو دعا ہے کہ رب العالمین مینو شرع صدر نال بیان کرن دی توفیق نصیب فرمائے، پھر مینوں تے تہانوں ساریاں نوں اس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. جڑی آیت کریمہ میں تلاوت کیتی ہے ایدے اندر خالق کائنات نے اپنے محبوب میرے تے تواڈے آقا حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی شان بیان کیتی ہے، انہاں دا مقام بیان کیتا ہے. میں کوشش کراں گا کہ چند گلاں تواڈے سامنے بیان کر سکا. خالق کائنات نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دا ذکر اتنا بلند کیتا ہے کہ رب نے اس کائنات نو وجود بعد چ عطا کیتا، اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دا ذکر پہلوں کر چھڑیا. اچھی کہہ چھوڑو سبحان اللہ. جننے بھی انسان آئے نے اس دنیا دے اندر، انہ دی آمد تو پہلا کسے نو پتا کوئی نہیں کہ کون آن والا ہے، کنے آنا ہے. آن تو پہلا تذکرہ نہیں، جدو بھی کوئی تذکرہ کرے گا او دی پیدائش تو بعد شروع کرے گا، او دا بچپن، او دا لڑکپن، او دی جوانی، او دا بڑھاپا بیان کرے گا. لیکن میں قربان جاواں آمنا دلال دی شان تو، آمنا دلال دے مقام تو، آمنا دلال دی بلندی تو، کہ رب نے، میں انج کہاں کہ اجے چن نہیں سی بنایا لیکن اپنے محبوب دا ذکر پہلوں کر چھڑیا سی. خالق کائنات نے اجے ستارے نو وجود نہیں سی عطا کیتا لیکن اپنے محبوب دا ذکر پہلوں کر چھڑیا سی. خالق کائنات نے اجے سورج نو وجود نہیں سی عطا کیتا لیکن اپنے محبوب دا ذکر پہلوں کر چھڑیا سی. رب العالمین نے آسمان نہیں سن بنائے لیکن اپنے محبوب دا ذکر پہلوں کر چھڑیا سی. خالق کائنات نے زمین نہیں بنائی لیکن اپنے محبوب دا ذکر پہلوں کر چھڑیا ہے. اللہ رب العالمین نے پہاڑ نہیں بنائے لیکن اپنے محبوب دا ذکر پہلوں کر چھڑیا ہے. خالق کائنات نے درخت نہیں بنائے، دریا، سمندر، حجر، شجر، نبادات، انج کہاں کہ اجے کائنات نہیں سی بنی لیکن سرور کائنات دا ذکر پہلو تو موجود سی. قال النبی صلی اللہ علیہ وسلم كنت نبيا وآدم
بین الماء والتين. میرے محبوب صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جدا مفہوم بڑھدا ہے کہ اللہ رب العالمین نے اج حضرت آدم علیہ السلام دا خمیر بھی نہیں سی بنایا، اج حضرت آدم علیہ السلام پانی تے مٹی دے درمیان سن، لیکن اللہ نے میرے نبی ہون دا فیصلہ پہلوں کر چھڑیا سی، تے دا ترجمہ میں اپنے انداز دے اندر انج کرنا ہونا وا کہ سب سے پہلے مشیت کے انوار سے نقش روئے محمد بنایا گیا. اچھی کہ سبحان اللہ، سب سے پہلے مشیت کے انوار سے نقش روئے محمد بنایا گیا، پھر اسی نقش سے لے کتابانیاں بزم کون مکان کو سجایا گیا. سب تو پہلا خالق کائنات نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے چہرے دا نقش بنایا، پھر اس چہرے تو کرنا لے کے تبانیاں لے کے خالق کائنات نے آسمان نو بلندی عطا کر دیتی، سورج نو چمک عطا کر دیتی، ستاریاں نو دمک عطا کر دیتی، زمین نو پستی عطا کر دیتی، دریاواں نو روانی عطا کر دیتی، پھلاں نو خوشبو عطا کر دیتی. ہاں ہاں اس کائنات چ جیڑا حسن نظر آ رہا ہے اے صدقہ اے آمنہ دے لال دے حسن دا. سارے بولو یار سبحان اللہ. اے صدقہ اے آمنہ دے لال دے حسن دا، جدوں اے کائنات اتنی سونی اے پھر او کنا سونا ہوئے گا جنوں سارے سونے دا سردار کہندے نے، پھر او دے حسن دا کی عالم ہوئے گا کہ بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا. اجے ویکھیا کوئی نہیں صرف زلفاں دا ذکر سنیا ہے، صرف مکھڑے دا ذکر سنیا ہے، تے بن دیکھے فدا ہے ہر کوئی کیا ہوگا. جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا نو کیا ہوگا. میرے معزز سامعین میں عرض ایک کر رہا سا، میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ خالق کائنات نے حضرت آدم علیہ السلام دا خمیر بھی نہیں سی بنایا، لیکن میرے نبی ہون دا فیصلہ پہلوں کر چھڑیا سی، تے میں انج کہاں کہ اجے حضرت آدم علیہ السلام پیدا نہیں ہوئے لیکن میرے محبوب دا ذکر پہلوں تو موجود ہے. حضرت نوح علیہ السلام پیدا نہیں ہوئے لیکن آمنہ دلال دا ذکر پہلے تو موجود ہیں.
حضرت نوح علیہ السلام دنیا دے اندر نہیں آئے لیکن آمنہ دے لال دا ذکر پہلے تو موجود ہے، حضرت ابراہیم علیہ السلام تشریف نہیں لے آئے لیکن آمنہ دے لال دا ذکر پہلے تو موجود ہے، حضرت موسیٰ علیہ السلام دنیا دے اندر نہیں آئے لیکن آمنہ دے لال دا ذکر پہلے تو موجود ہے، حضرت عیسیٰ علیہ السلام دنیا دے اندر نہیں آئے لیکن نامنا دے لال دا ذکر پہلے تو موجود ہے، نانا اجے خالق کائنات نے حضرت آدم علیہ السلام نو صفی اللہ نے سی بنایا، حضرت نوح علیہ السلام نو نجی اللہ نے سی بنایا، حضرت ابراہیم علیہ السلام نو خلیل اللہ بھی نہیں سی بنایا، حضرت موسیٰ علیہ السلام نو کلیم اللہ نے سی بنایا، حضرت عیسیٰ علیہ السلام نو روح اللہ نے سی بنایا، لیکن میرے تے تواڈے آقا نو رسول اللہ بھی بنا دیتا سی، حبیب اللہ بھی بنا دیتا سی، جدوں کائنات دی اندر کچھ نہیں سی بنن والا مصطفیٰ سی بنان والا خدا سی، ہاں بنن والا محمد مصطفیٰ ہوئے بنان والا خدا ہوئے پھر کیوں نہ اتھے حسن دی انتہا ہوئے، بڑے بڑے سونے اس دنیا دے اندر آئے نے، بڑے حسینو جمیل چہرے اس دنیا دے اندر آئے نے، لیکن میں قربان جاواں جدو آمنہ دے لال دی آمد ہوئی تے پھر عاشق جھوم کے کہندا ہے کہ آمنہ دا لال ویکھ کے، سارے کہہ چھوڑے یار سبحان اللہ، سبحان اللہ، آمنہ دا لال ویکھ کے حسن بے مثال ویکھ کے، سونیا دی مان ٹوٹ گئے آقا دا جمال ویکھ کے، آقا دا جمال ویکھ کے، میں قربان جاواں جنے بھی انبیاء علیہم السلام اس دنیا دے اندر آئے کسے دی آمد تو پہلا کسے نو پتا کوئی نہیں کنے آنا ہے، لیکن جدو آمنہ دے لال نے آنا ہے، جدو بدر الدجا نے آنا ہے، جدو شمس الدہا نے آنا ہے، جدو اللہ دے آخری پیغمبر تے رسول نے آنا ہے، تے حضرت ابراہیم علیہ السلام دعاواں منگ رہے نے، حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ چک لے تے اللہ تو منگ رہے نے، اے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، مفسرین کرام نے شاید تفسیر دے اندر لکھیا ہے، میں اپنے انداز دے اندر گل کرنا چاہنا وا، حضرت ابراہیم علیہ السلام ہاتھ چک کے دعا مگرے نے، اے میرے پروردگار تو کیا میری توحید دا اعلان کرنا ہے، یا اللہ میں تیری توحید دا اعلان اپنے باپ دے سامنے کیتا ہے، یا اللہ میں تیری توحید دا اعلان اپنی قوم دے سامنے کیتا ہے، اے میرے پروردگار میں تیری توحید دا اعلان بادشاہ دے دربار دے اندر بھی کیتا ہے، میں تیری توحید دا اعلان اگ دے اندر جا کے بھی کیتا ہے، میں تیری توحید دا اعلان اپنے بیٹے دے گلے تے چھری چلا کے بھی کیتا ہے، اے میرے پروردگار میں تیری توحید دا اعلان تیرا گھر خانہ کعبہ تعمیر کر کے بھی کیتا ہے، اللہ نے پوچھیا ہوئے گا ابراہیم منگ ہن کی منگنا ہے، حضرت ابراہیم کہندے نے اے میرے پروردگار مینوں ہور کچھ نہیں چاہیے بس آمنہ دا لال بھیج دے،
سچی بول سبحان اللہ آمینا تا لال بھیج دے اللہ نے پوچھا کنجدا بنا کے بھیجا اے میرے پروردگار انجدا بنا کے بھیج وایو زکیہم جیڑا لوکاں دے دلاں نو چمکا چھڈے لوکاں دے دلاں دا تزکیہ کر چھڈے کنجدا چمکا چھڈے میرا تصور اے میرے پروردگار او انجدا دلاں نو چمکا چھڈے اگر او دے در تے ابو بکر آئے تے صدیق بن جائے او دے در تے عمر آئے تے فاروق بن جائے او دے در تے عثمان آئے ذی‌النورین بن جائے او دے در تے علی آئے شیر خدا بن جائے او دے در تے حسنین آن جنت دے جواناں دے سردار بن جان او دے در تے معاویہ آوے ہم سیاست دا امام بن جائے نا نا او دے در تے رنگ دا کالا بلال آوے روکی آکھن رنگ وی کوئی نہیں ٹنگ بھی کوئی نہیں لیکن میرے پروردگار او دا دل انج دا چمک جائے کہ ٹر دا زمین تے ہووے او دے چلن دی آواز جنت دے اندر آندی ہووے تصورات دی دنیا دی اندر میں اللہ رب العالمین دے حضور سوال کیتا اے میرے پروردگار تو اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دا ذکر بلند کیتا ہے یا اللہ کتنا بلند کیتا ہے مشیت کہندی ہے میں اپنے محبوب دا ذکر اتنا بلند کر چھڑیا ہے کہ اگر میرے محبوب دا پیر کسے عام تھاں تے لگ جائے پھر او تھاں تھاں نہیں رہندی بلکہ میرا قرآن بن جاندی ہے میں قربان جاواں جدو آمینہ دے لال دا پیر مکے دی سر زمین تے آیا تے اللہ دا قرآن کہندا ہے اے وتینی وزیتونی وتور سینینا وہذا البلد مکہ مکہ نہیں رہندا رب پاک اودیاں قسماں کھانیاں شروع کر دیندے نے مدینے چ پیر لگے مدینہ اللہ دا قرآن بن جاندا ہے جتھوں جتھوں میرے محبوب لنگ دے گئے نے جتھے پیر رکھ دے گئے نے اللہ نے قرآن بنا دتا میں قربان جاواں ہجرت والی رات جدوں ابو بکر دے موڈیاں تے پیر رکھے اللہ دا قرآن لصاحبه الا تحزن الا الله معنا ابو بکر نہیں رہندا بلکہ اللہ دا قرآن بن جاندا ہے رب دا قرآن او دے تذکرے کرنا شروع کر دیندا ہے ذرا ہور اگے چلو نا اے میرے پروردگار اپنے محبوب دا ذکر کتنا بلند کیتا ہے اللہ کہندے نے میں اپنے محبوب دے ذکر نو اتنا بلند کر چھڈیا میں اپنے محبوب دی شان نو اتنا بلند کر چھڈیا اگر میرے محبوب دا مکھڑا ویکھو گے تے وتوہا نظر آئے گا اچھی کہا یار سبحان اللہ وتوہا اپنے انداز اندر کہنا چاہنا وا سونے چڑھدا ہویا دن بھی اتنا سونا نہیں ہوندا جدا سونا میں تیرا مکھڑا بنایا ہے فرمایا میرے محبوب دیاں زلفاں ویکھو گے تے ولیل والیاں نظر آن گیاں رنگ دی کالی رات ہنیری رات بھی انی کالی نہیں ہوندی جنیاں کالیاں میرے محبوب دی اللہ نے زلفاں بنائیاں نے میں قربان جاواں میرے محبوب دے ہونٹاں ول ویکھو گے یوہا والے نظر آن گے میرے محبوب دیاں بلندیاں ول ویکھو گے وارفانا والیاں نظر آن گیاں میرے محبوب دے پسینے ول ویکھو گے جنت دیاں خوشبواں نو مات دیندا ہویا نظر آئے گا میرے محبوب دیاں اکھاں ول ویکھو گے
ते मां जागल बसर दा कजला नजर आएगा। मैं कुर्बान जावा किसे दे घर बच्चा पैदा होवे, किसे दी मां सुरमा पावे, किसे दी दादी सुरमा पावे, किसे दी नानी सुरमा पावे, लेकिन मेरे महबूब दियां अखां ओह ने जिदे बारे एक शायर ने आख्या के महबूब अपने दी सुना छड्डा जी उच्ची कहो जरा सुभान अल्लाह। महबूब अपने दी अखियां अलदर रब आप ही सुरमा पाया। ओ जिन्ने तकिया नाल मोहब्बत ओ सीधा कदमी आया, ओ जिन्ने तकिया नाल मोहब्बत ओ सीधा कदमी आया। जदों मेरे महबूब ने अल्लाह दी तौहीद दा ऐलान कीता लोगां ने माज़ अल्लाह मजनू कहना शुरू कर दिता, जादूगर कहना शुरू कर दिता, झूठा कहना शुरू कर दिता। लेकिन जदों मेरे महबूब दा मुखड़ा वेख्या ते दिल कह उठ्या ए किसे झूठे दा चेहरा नहीं हो सकदा, किसे जादूगर दा चेहरा नहीं हो सकदा, ए ते अल्लाह दा पैगंबर ही हो सकदा है, अल्लाह दा रसूल ही हो सकदा है। मैं कुर्बान जावा, आओ गल मुकाइए, मेरे महबूब नूं अल्लाह ने कितनिया बुलंदियां ता कीतियां ने, किनिया शाना ता कीतियां ने, ए कौन है? इन्हें जिब्राईल अलैहि सलाम कहंदे ने। अल्लाह ने बुलाया जिब्राईल, जिब्राईल कहंदे ने जी रब्बे जलील, जाज मेरे महबूब कोल जा, मेरा पैगाम लेके जा, मेरी वही लेके जा। जिब्राईल अलैहि सलाम तड़प के कहंदे ने ए मेरे परवरदिगार, अज मैं तेरे महबूब कोल जाना है, मैनू ए ते दसना मैं ओदे नाल गल किवें करनी है, मैं ओनू मुखातब किवें करना है, मेरा तसव्वुर ए मेरे परवरदिगार, मैं हजरत आदम कोल गया, मैं जाके या आदम कह दिता, मैं हजरत नूह कोल गया, मैं जाके या नूह कह दिता, मैं हजरत इब्राहिम कोल गया, जाके या इब्राहिम कह दिता, हजरत मूसा कोल गया, जाके या मूसा कह दिता, हजरत ईसा कोल गया, जाके या ईसा कह दिता। ए मेरे परवरदिगार, मैं तेरे महबूब नू या मुहम्मद कह के पुकार लवा, मशीयत झूम के कहंदी है ना ना जिब्रीला, आम लोकां दे बुलाण दे अंदर ते आशकां दे बुलाण दे अंदर बड़ा फर्क होंदा है, या मुहम्मद कह के ते मुशरिकीन मक्का भी आवाजा मार देने, या मुहम्मद कह के ते अबू लाब भी पुकारदा है, अबू जाल भी पुकारदा है। ए जिब्राईल, अज तक मैं अपने महबूब नू ना लेके नहीं पुकारिया, बल्कि मैं वेख्या मेरे महबूब जिस हालत मौजूद ने मोसे हालत नो अपने महबूब की सिफत बना छड़े, अज मेरे महबूब बिस्तर ते आराम कर रहे ने, ते ते तू अपने नूरी लबा नाल जाके कह रहा है ए यार अयुहल मुद्दसिर उम्फ अल्दिर। हजरत जिब्राईल सलाम तड़प के कहंदे ने ए मेरे परवरदिगार, मैं लोका कोल बड़े बड़े आला बिस्तर वेखे ने, बड़े बड़े चंगे बिस्तर वेखे ने, किसे कोल रेशम दा बिस्तर, किसे कोल मखमल दा बिस्तर, ए मेरे परवरदिगार ए बिस्तर चंगा होना ते दर किनारे, इनू ते थां थां ते टाकियां लगियां होईयां ने, थां थां ते पेवद लगे होए ने, ए मेरे परवरदिगार अज तक तू किसे बिस्तर नू कुरान नहीं बनाया, मैनू राज ते दसरा, मशीयत झूम के कहंदी है ए जिब्राईल
تیری بستر تے نظر ہے میری مصطفیٰ تے نظر ہے تیری بستر تے نظر ہے میری کملی والے تے نظر ہے تیری بستر تے نظر ہے میری بدر الدجا تے نظر ہے میں تے قیامت دی صبح تک اصول تے ضابطہ بنا چھڑیا ہے جیڑی جیڑی چیز میرے محبوب نال جڑ دی جائے گی او میرا قرآن بن دی جائے گی تے بستر ہے اگر میرے محبوب دے جسم دے نال مٹی جڑ جائے تے میں تے انہوں بھی جنت تو اچھا بنا دینا اللہ رب العالمین تو دعا ہے کہ رب العالمین میں نے تو انہوں اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی سیرت عمل کرنے دی توفیق نصیب فرمائے چونکہ جمعہ دا ٹائم ہے مختصر ٹائم ہے پھر انشاءاللہ ٹائم ملیا حاضری ہوئے گی وآخر دعوانا الحمدللہ رب